الحمد للہ وکفی والصلاة والسلام علی عباده الذین اصطفی اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ایکو بند کر دو، آواز کھول دے۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ پنکھا بند کر دو، بند کر دیو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ قابل احترام علماء کرام اور معزز سامعین حضرات، اصلاح معاشرہ دے عنوان تے مینوں تواڈے سامنے گفتگو کرن دا حکم دیتا گیا ہے۔ دعا فرماؤ اللہ سانو ساریاں نو اپنے معاشرے دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ بلا تمہید میں تواڈے سامنے یہ بات رکھنا چاہنا کہ معاشرے دی اصلاح کس طرح ممکن ہے
معاشرہ بند ہے، میں اور تسی سارے ملیے تے معاشرہ بند ہے۔ ساڈے وچوں کوئی بھی انسان معاشرے تو باہر کیوں جی کوئی ہے جیڑا کہے کہ میرا معاشرے نال کوئی تعلق نہیں؟ اسی سارے معاشرے دا حصہ ماں، ساڈے نال معاشرہ بند ہے تے معاشرے دی اصلاح دا طریقہ اے وے اسی سارے اپنی اپنی اصلاح کریے، اپنے آپنو کتاب و سنت دے مطابق اسی بنا لئیے، اسی سارے اللہ اور اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سچے پیروکار بن جائیے تے معاشرے دی اصلاح آپ ہی ہو جاندی ہے، معاشرہ خود ہی سور جاندہ ہے۔ میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑے معاشرے دے اندر آئے، وہ معاشرہ کی سی؟ اس معاشرے دے اندر ماں بہن بیٹی دی تمیز ختم ہو چکی سی۔ جس معاشرے دے اندر پیغمبر علیہ السلام آئے، اس معاشرے دے اندر چوری ڈکیتی رہزنی شرعام ہوندی سی۔ جس معاشرے چ میرے پیغمبر علیہ السلام آئے، اس معاشرے دے اندر قتل و غارت گری اتنی عام سی کہ چھوٹیاں چھوٹیاں باتاں تو انسانہ دا خون بہا کے ندیاں بہا دیتیاں جاندیاں۔ اس معاشرے دے اندر بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ۔ اس معاشرے دے اندر شاید ہی کوئی ایسی برائی کائنات تے ہوئے جیڑی اس معاشرے وچ موجود نہ ہوئے، تے میرے پیغمبر علیہ السلام نے پھر اس معاشرے دی اصلاح فرمائی۔ تے کیویں اصلاح کی تھی؟ آپ نے ہر انسان نو اے ہوئی سبق دیتا کہ اپنی اصلاح کرو۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے تے اپنی اصلاح کر کے آئے، صدیق بن گئے۔ حضرت عمر بن خطاب آئے، اپنی اصلاح کر کے آئے، فاروق بن گئے۔ عثمان غنی آئے، اپنی اصلاح کر کے آئے، ذو النورین بن گئے۔ علی المرتضیٰ آئے، اپنی اصلاح کر کے آئے، شیر خدا بن گئے۔ بلال آئے، اپنی اصلاح کر کے آئے۔ میرے پیغمبر علیہ السلام دے مؤذن بن گئے۔ چل دے زمین تے نے چلن دی آواز رب دیاں جنتاں دے اندر آندی ہے۔ یہ سارے افراد ملدے جاندے نے، معاشرہ بندہ جاندہ ہے۔ ابو بکر ملے، عمر فاروق ملے، عثمان غنی ملے، علی المرتضیٰ ملے، حضرت بلال ملے، صہیب روم تو آ کے ملے، خبیب ملے، طلحہ و زبیر ملے، سعد و سعید ملے، ابو ہریرہ ملے۔ میرے پیغمبر علیہ السلام دی دعوت لبیک کہندے جاندے نے، آپ دی اطاعت و فرما برداری نو اپنی زندگی دا اصل بناندے جاندے نے۔
اور اپنی اصلاح کر کے معاشرے دا حصہ بنتے جاندے نے تے پھر ایک بہترین معاشرہ قائم ہو گیا۔ کیسا معاشرہ کہ جدے متعلق میرے رب نے نقشہ کھچیا وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ پھر وہ معاشرہ کیویں دا بنیا؟ اگر ایک پیاس ہے تے پانی مل جاندہ ہے، او دے کول دوسرا بھی پیاسا موجود ہے تے او پہلا اپنی پیاس نہیں بجھاندا، پہلا دوسرے دی پیاس بجھاندا ہے، باتوں خود پانی پیندہ ہے۔ میرے پیغمبر نے جڑا معاشرہ تشکیل دیتا، جس معاشرے دی اصلاح کی تھی، اور جڑے عزتاں دے لٹیرے سن او عزتاں دے محافظ بن گئے، جڑے ایک دوسرے دے خون دے پیاسے سن ایک دوسرے دیاں جاناں دے نگہبان بن گئے، جڑے بچیاں نو زندہ درگور کرن والے سن، بچیاں دے کفالتاں کرن والے اور اونا دے رکھوالے بن گئے، جڑے راہزن چور تے ڈاکو سن اور دوسرے لوگاں دے مالاں دے محافظ بن گئے۔ دسو معاشرے دی اصلاح ہوئی کہ نہ ہوئی؟ اور کیویں اصلاح ہوئی؟ ابو بکر نے اپنی اصلاح کی تھی، عمر نے اپنی اصلاح کی تھی، عثمان نے اپنی اصلاح کی تھی، علی المرتضیٰ نے اپنی اصلاح کی تھی، بلال نے اپنی اصلاح کی تھی، طلحہ و زبیر نے اپنی اصلاح کی تھی، سعد و سعید نے اپنی اصلاح کی تھی۔ کیویں کی تھی؟ ایک ہاتھ وچ رب دا قرآن پکڑ لیا، دوجے وچ امام الانبیاء علیہ السلام دا فرمان پکڑ لیا، او دے مطابق عمل کر دے گئے، اصلاح ہندی گئی تے اصلاح یافتہ لوگ مل دے گئے تے بہترین معاشرہ تیار ہندا گیا۔ اور میں نو دسو جے اللہ اونا نو رضی اللہ عنہم ورضو عنہ، اونا نو کتاب و سنت دی اتباع دی وجہ تو بہترین معاشرہ قرار دے سکتے ہیں۔ اگر آج اسی اپنی اصلاح کتاب و سنت دے مطابق کریے تو ساڈا معاشرہ بہترین کیوں نہیں بن سکتا؟ ساڈے اندر آج کمی کیے، ساڈے اندر آج کوتاہی کیے، ساڈے وچوں ہر بندہ دوسرے نو آندا ہے تو غلط ہے، تو اپنی اصلاح کر۔ کوئی بھی اپنی آپ دی اصلاح کرنے واسطے تیار نہیں، اپنا کر نظر نہیں آندا، اسی دوسرے نو نشانہ بنانے ہاں، اپنا عمل نظر نہیں آندا، اسی دوسرے نو نشانہ بنانے ہاں، اپنا قول و کردار نظر نہیں آندا، اسی دوسرے نو نشانہ بنانے ہاں۔ اگر اسی سارے اپنی اصلاح کرنی شروع کر دئیے، حضرت حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، آج اسی اسلام دے نفاذ واسطے جلسے کرنے ہیں، اسلام دے نفاذ واسطے جلوس کرنے ہیں، اسلام دے نفاذ واسطے احتجاج کرنے ہیں، اسلام دے نفاذ واسطے بازار بند کرنے ہیں، اسلام دے نفاذ واسطے پروگرام کرنے ہیں، اسلام دے نفاذ واسطے اسی پتہ نہیں کی کرنے ہیں۔ 66 سال ہو گئے نے پاکستان بنے نو، حالے تک اسلام نافذ ہویا؟ کیوں جی ہویا؟ تے میرے نبی نے کل عرب دے اندر کنے سالاں اسلام نافذ کیتا سی؟ دسو پتہ جے نا؟ 23 سال میرے پیغمبر دی نبوت دی عمر، 23 سال میرے نبی دی نبوت دا عرصہ، جنہ دے وچوں 13 سال مکے دے اندر میرے پیغمبر نے ظلم و ستم سہندیاں برداشت کردیاں گزار دیتے، باقی کنے سال باقی بچے 10 سال۔ 10 سالہ دے اندر اسلام کتھوں تک گیا ہے؟ شام دے اندر اسلام گیا ہے، یمن دے اندر اسلام گیا ہے، مصر دے اندر اسلام گیا ہے، عرب
دے کل علاقے دے اندر اسلام پھیلے ہے. اور اگر میرے پیغمبر علیہ السلام نے 10 سالاں دے اندر اسلام نو نافذ کر کے بکھایا ہے تے عمل کر کے نافذ کیتا ہے. بولو کیویں کر کے نافذ کیتا ہے؟ آج جننے تسی ایتھے بیٹھے ہو اگر سارے آج اس بات دا عہد کر لئیے کہ اساں اپنے جسم اتے اسلام نافذ کرنا ہے, اساں اپنے جسم اتے آج اسلام نافذ کرن دا عہد کر لینے, اساں اپنے اوپر اسلام نافذ کرنا ہے. ساڈی شکل اسلام ورگی, ساڈی عقل اسلام ورگی, ساڈی صورت اسلام ورگی, ساڈی سوچ اسلام ورگی, ساڈا فکر اسلام ورگا, ساڈا لباس اسلام ورگا, ساڈا چال چلن اسلام ورگا, ساڈا لین دین اسلام ورگا, ساڈا اٹھنا بیٹھنا اسلام ورگا, ساڈا سونا جاگنا اسلام ورگا, ساڈی تجارت اسلام ورگی, ساڈے معاملات زندگی اسلام ورگے, ساڈیاں غمیاں خوشیاں اسلام ورگیاں ہون گیاں. اگر اج اسی یہ عہد کر لئیے اور مینوں دسو سویر دا سورج بعدوں نکلے گا ایس پنڈ وچ اسلام نافذ ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ پھر کون قصوروار ہے؟ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. اور یہ سارے پاکستان دے لوگ مسلمان بن جان, ایک نواز شریف نہیں, ایک زرداری نہیں, ایک مشرف نہیں, لکھاں خبیث بھی آ جان تے اس پاکستان میں اسلام دے نفاذ نو روک سکدے نہیں روک سکتے. اسی خود قصوروار ہاں, اسی خود نہیں چاہتے کہ اسلام نافذ ہوئے. اللہ سانو سارے نو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے. کیوں جی اصلاح کرنی چاہیے دیئے نا, اصلاح معاشرہ جو موضوع ہے. تے چلو ہاں آج ایسی سارے عہد کریے اساں آج تو بعد اپنے منہ دی حالت اسلام دے خلاف بنانی کر لو. ہاں آج سارے آج کر دے ہو کہ نہیں کر دے؟ اور کر دے ہو. اصلاح معاشرہ جو کرنا سی بیٹھے ہیں تے کم کتوں شروع کرنا ہے؟ اپنی ذات تو پہلا اپنے آپ نو سیدھا کریے نا, پھر اسی کسے دوجے نو سیدھا کر سکاں گے. تے لو پہلی گل تے کہ شکل جو بنائیے امام الانبیاء محمد مصطفیٰ کہو صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق. تے جی تو شکل اے ہو جی بنا لوانگے تے اللہ آپ ہی عقل بھی ہو جی عطا فرما چھڑے گا. کی خیال ہے؟ اور جے شکل جو بنا لئیے اللہ اے منہ اساں اے ہو جا بنا لے ہے, رب کہندہ اللہ میں تنوں عقل بھی اے ہو جی عطا کر دینا. اور قدم پوٹتے صحیح ہیلا تو کر وسیلہ عرش والا بنائے گا. کیوں نہیں معاشرے دی اصلاح ہوندی؟ اسی اپنی اصلاح نہیں کرتے. اللہ توفیق عطا فرما دے. میں اصلاح معاشرہ دے والے نال وقت میرا بڑا قلیل ہے, 15-20 منٹ باقی رہ گئے نے. میں تو انہوں 2 باتاں سنانا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قول ایک کون والا آیا, بخاری مسلم دی روایت ہے, آپ علیہ السلام تشریف فرمانے تے میرے پیغمبر علیہ السلام کو ایک کون والا آیا. صحابہ فرماندے نے چٹے کپڑے پائے نے, کالے سیاہ وال نے, سفر دے نشان ہو دے جسم تے نہیں پائے جاندے, نہ دھوڑ نہ مٹی نہ کوئی گندگی, نہ او بندہ ہے بھی اجنبی ہے, آج تک مدینے جو انہوں ویکھیا بھی نہیں. تے اے آیا تے آ کے میرے پیغمبر علیہ السلام دے کول گھٹنے ٹیک کے بیٹھ گیا بڑے ادب نل بڑے احترام نل. تے آ کے اندر اخبرنی عن الاسلام. کیوں جی معاشرے دی اصلاح کدے نال ہونی ہے؟ اسلام نال, ایمان نال. تے آؤ ذرا پتہ کریے اسلام تے ایمان شے کی ہے. اور آج لوگ مثالاں دیندے نے, اور جی یہودیاں دا فلانا شہر اساں ویکھیا, امریکہ ویکھیا بڑا ودیا نظام ہے, برطانیہ اساں ویکھیا بڑا ودیا نظام ہے, فلان شہر اساں ویکھیا بڑا ودیا نظام ہے. اوے اونا دے نظام ودیا بنے تے بولو کادے نال؟ اسلام دے قوانین دے نال. اونا کافرانے
اسلامی قوانین نافذ کیتے انہاں دا معاشرہ امن والا معاشرہ بن گیا۔ اساں مسلمانہ نے اسلامی قانون چھڑ دیتے، ساڑھے معاشرے وچ امن تے سکون رہا ہی نہیں۔ آیا ہے کون والا؟ آندہ اخبرنی عن الاسلام، اللہ دے نبی دسو اسلام کیڑی شے دا نا ہے؟ کیوں جی تسی جو سارے مسلمان ہو لہون ذرا دھیان کریا جے، پتہ کرنا اسلام کیڑی شے دا نا ہے، پتہ لگے اسی صحیح مسلمان بھی ہیں وہاں کے نہیں ہے۔ اصلاح معاشرہ دے تاں ہی ہوئے گی جب مسلمان بن جائیے۔ اندہ اللہ دے نبی اسلام کیڑی شہدہ نہ ہے تے آپ کی فرماندے نے؟ آپ فرماندے نے ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاة وتؤتی الزکاة وتحج البیت وتصوم رمضان۔ انہیں پوچھے اسلام کیڑی شہدہ نہ ہے تے میرے پیغمبر کی فرماندے نے لو گن لو انگلیاں تے گن لو اسلام کنو آندے نے؟ آپ فرماندے نے انت شہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ اور پوچھن والیا جے تو اے پوچھنے اسلام کیڑی شہدہ نہ ہے تے سن اسلام اینو کہندے نے کہ گواہی دے دے اللہ تو سوا کائنات دے اندر کوئی معبود نہیں، رب تو سوا کائنات دے اندر کوئی الہ نہیں، اللہ تو سوا کائنات دے اندر کوئی عبادت دے لائق نہیں، رب تو علاوہ کائنات دے اندر کوئی سجدے دے لائق نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی حاجت روا نہیں، رب تو علاوہ کائنات دے اندر کوئی دوسرا داتا نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی گنج بخش نہیں، رب تو علاوہ کائنات دے اندر کوئی بیڑیاں تارن والا نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی رزق دا مالک نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی زندگی تے موت دا مالک نہیں، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی نفع تے نقصان دا مالک نہیں۔ آپ دیکھو میرے پیغمبر معاشرے دی اصلاح کرن لگے نے تے پہلا میرے نبی نے سبق کی دیتا ہے انت شہد اللہ الہ الا اللہ، گواہی دے دے اللہ تو سوا کائنات دے اندر نہ کسے دی عبادت ہو سکتی ہے، رب تو علاوہ کائنات دے اندر نہ کسے نو سجدہ ہو سکتا ہے، اللہ تو علاوہ کائنات دے اندر نہ کسے دے نام دا چڑھاوا دیتا جا سکتا ہے، رب تو علاوہ کائنات دے اندر نہ کسے دے نام دا صدقہ کیتا جا سکتا ہے، اللہ تو علاوہ کائنات دے اندر نہ کسے دی نام دی نیاز دیتی جا سکتی ہے، اللہ تو علاوہ کائنات دے اندر نہ کسے دے کردہ طواف کیتا جا سکتا ہے، تے دوجی کی گواہی دینی ہے وَأَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللَّهِ، ایک گواہی دے دے اللہ تو سوا کائنات معبود کوئی نہیں، اور ایک گواہی دے دے کہ محمد کہو صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، اللہ دے بندے نے، تے نالے بھی گواہی دے کہ میرے پیغمبر خاتم النبیین بن کے آئے نے، ختم نبوت دا تاج پا کے آئے نے، میرے پیغمبر علیہ السلام آخری نبی بن کے آئے نے، ان قیامت تک آپ تو بعد قیامت تے آ سکتی ہے، لیکن قیامت تک کوئی دوجا نبی تے رسول نہیں جے آ سکتا۔ ہن آپ پہلا نکتہ جے، پہلا سبق جے، پہلا درس جے جیڑا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے معاشرے دی اصلاح واسطے دیتا ہے، وہ اصلاح معاشرہ اگر چاہندے ہو تے پہلا سبق پڑھ لو، اللہ تو علاوہ کائنات دے اندر کوئی عبادت دے لائق نہیں،
اللہ ہر لحاظ نال وحدہ لا شریک ہے۔ تے نمبر 2 اس بات دی گواہی دیو کہ اگر اس کائنات دے اندر کوئی راہبر تے رہنما بن کے آئے ہے، اگر اس کائنات دے اندر کوئی اطاعت دے قابل ہے، اگر اس کائنات دے اندر کوئی ایسا ہے کہ جدی اطاعت نو ضروری قرار دیتا گیا ہے تے او صرف اور صرف میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے، میرے پیغمبر علیہ السلام دی ذات ہے۔ تے اے بھی نال گواہی دیو کہ میرے پیغمبر خاتم النبیین بن کے آئے نے، ختم نبوت دا تاج پا کے آئے نے۔ آپ تو بعد ہون قیامت تک کوئی دوسرا نبی تے رسول نہیں جے آ سکدا۔ آج جدو کلمہ پڑھ لے نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایک کلمہ پڑھ لے ہے، ہن ایدو بعد کی کرنا ہے؟ معاشرے دی اصلاح کیویں ہوئے گی؟ فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُقِيمَ الصَّلَاةَ۔ اور لوگوں سنو، آپ معاشرے دی اصلاح دے میرے پیغمبر نے طریقے دس دیتے جے۔ پہلا طریقہ کی ہے کہ کلمہ شہادت پڑھ لے، اللہ تو علاوہ کسے نو عبادت دے لائق نہ سمجھ، رسالت اور نبوت دی گواہی میرے پیغمبر علیہ السلام واسطے دے دے، ختم نبوت دا تاج میرے نبی نو پہنا دے۔ جدو پہنا دیتا ہے نا، ہن ادو بعد کی کرنا ہے؟ فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُقِيمَ الصَّلَاةَ، اور نماز قائم کریا کرو، مردوں تسی بھی، عورتوں تسی بھی، بچیوں تسی بھی، جوانوں تسی بھی، بڈھیوں تسی بھی، مالداروں تسی بھی، دولت مندوں تسی بھی، غریبوں تسی بھی، مولویوں تسی بھی، غیر مولویوں تسی بھی، اماموں تسی بھی، حکمرانوں تسی بھی، رعایا تسی بھی۔ فرمایا نماز قائم کریا کرو، پیروں تسی بھی، نبیوں تسی بھی۔ اور نماز میرے رب نے نہ نبیاں نو معاف کیتی ہے، نہ پیراں نو معاف کیتی ہے، نہ ولیاں نو معاف کیتی ہے، نہ صحابہ نو معاف کیتی ہے، نہ اماماں نو معاف کیتی ہے۔ فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُقِيمَ الصَّلَاةَ۔ اگر معاشرے دی اصلاح چاہندے ہو، اپنی کامیابی چاہندے ہو، تے پھر اسلام لے وہ اسلام کیویں آئے گا؟ پہلا تے کلمہ پڑھ لے، اللہ دی گواہی دے دے، میرے پیغمبر دی رسالت دی گواہی دے دے۔ ادو بعد کی کرنا ہے؟ وَتُقِيمَ الصَّلَاةَ، نماز قائم کرنی ہے۔ بولو کی قائم کرنی ہے؟ سارے بولو کی قائم کرنی ہے؟ تے نماز قائم کرن دا مطلب کی ہے؟ اذان ہووے تے ایک گھر دے اندر بیٹھا روے، مسیتی نہ آوے تے نماز قائم نہیں جے ہوندی۔ اے نماز پڑھے ایک تے 4 چھڑ دے وے، نماز قائم نہیں جے ہوندی۔ 2 پڑھے تے 3 چھڑ دے وے، نماز قائم نہیں جے ہوندی۔ 3 پڑھ کے 2 چھڑ دے وے، نماز قائم نہیں جے ہوندی۔ 4 پڑھ کے 1 چھڑ دے وے، نماز قائم نہیں جے ہوندی۔ اوے اگا پچھا کر کے 5 ہی پڑھے پھر بھی نماز قائم نہیں جے ہوندی۔ لیٹ کر کے 5 ہی پڑھے پھر بھی نماز قائم نہیں جے ہوندی۔ اپنی مرضی دے نال پڑھے، نبی پاک دے طریقے دے مطابق نہ پڑھے پھر بھی نماز قائم نہیں جے ہوندی۔ با جماعت نماز نہ پڑھے پھر بھی نماز قائم نہیں جے ہوندی۔ نماز کیویں قائم ہوئے گی؟ اللہ دی رضا واسطے پڑھے، پیغمبر علیہ السلام دے تعلیم دے طریقے دے مطابق پڑھے، بر وقت پڑھے، مسجد دے اندر آ کے با جماعت پڑھے، صف بندی کر کے صحیح طریقے دے نال نماز نو ادا کرے، پھر نماز قائم ہوئے گی۔ اللہ اے نماز نو قائم کرانگے تے معاشرے دی اصلاح کی میں ہوئے گی۔ آوازم دیئے اتلو ما اوہی الیکا، اتلو ما سبارہ کیاں جے، اتلو ما اوہی الیکا من کتاب رب، اتلو ما اوہی الیکا من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد،
آوے کو معاشرے دی اصلاح ہون لگی جے اے میرے پیغمبر جناب محمد کہو صلی اللہ ہو اینا مجمع ہوئے تے آواز نہ گونجے صلی اللہ ہو اللہ دی رضا واسطے پڑھنا جے مولوی نو خوش کرنے واسطے نہیں صلی اللہ ہو اے تو آڈے ہوتے فرض ہے ساڑھا اے گل نام ہی کبھی ہے تاں بھی پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام سن کے درود پڑھنا مسلمان تے فرض ہے فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جو تو آڈے ول وحی کی تھی جاندی ہے اینو لوکاں تک پہنچا دیو اینو پڑھ کے لوکاں نو سنا دیو اللہ اور میرے لئے کی آڈر ہے فرمایا وَآقِمِ الصَّلَاةَ اے میرے پیغمبر نماز قائم کریا کرو اے میرے نبی جی نماز پڑھیا کرو اللہ نماز پڑھنل کی ہوئے گا فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر اے میرے پیغمبر نماز قائم کریا کرو کہ نماز بندے نو بے حیائی تو روک دین دی ہے نماز بندے نو برائی تو روک دین دی ہے نماز بندے نو فحاشی تو روک دین دی ہے نماز بندے نو غلط کما تو روک دین دی ہے اور میں پھر دی وضاحت کراں نماز تو پڑھ سنت دے مطابق اللہ دی رضا واسطے عبادت سمجھ کے نماز پڑھ اے نماز تینو جھوٹ تو بھی روکے گی اے نماز پڑھتے نو چگلی تو بھی روکے گی نماز پڑھتے نو غیبت تو بھی روکے گی نماز پڑھتے نو کٹواد تولن تو روکے گی نماز پڑھ فراڈ تو روکے گی نماز پڑھ بےایمانی تو روکے گی نماز پڑھ دھوکا کرم تو روکے گی نماز پڑھ اے تینو زنا تو روکے گی نماز پڑھ بدکاری تو روکے گی تو نماز پڑھ اے تینو غلط بیانی تو روکے گی تو نماز پڑھ تینو حق مارن تو روکے گی تو نماز پڑھ تینو اے نماز بے حیائی تے برائی دے کمہ تو منع کر دے وے گی اور جے پنڈ دے سارے جوان تے بڑھے 5 وقت دے نمازی بن جان اتلو اذان ہووے اتلو اللہ دا کر سارے پنڈ دے نمازیاں دے نال پر جائے اور میں نو دسو اس پنڈ وچ پھر غلط کم رہ سکدے اس پنڈ وچ بدکاری رہندی اس شہر وچ زنا نہیں رہندا اس جگہ تے جھوٹ نہیں رہندا اس جگہ تے غیبت نہیں رہندی اس جگہ تے چگلی نہیں رہندی اس جگہ تے فراڈ نہیں رہندا اس جگہ تے دھوکا نہیں رہندا اس جگہ تے بےایمانی نہیں رہندی اور میرے پیغمبر دے صحابہ نے نمازاں پڑھیاں غلط کام چھڑتے چلے گئے نمازاں پڑھتے گئے برائیاں تو بعد آندے گئے نمازاں پڑھتے گئے فحاشی تو روک دے گئے بہترین معاشرہ بن گیا اور اگر آج اسی بھی 5 وقت دے صحیح نمازی بن جائیے میں دعوے نال کہنا وا رب دا قرآن اعلان کر دے نمازی صحیح تسی بن جاؤ تو آڈے معاشرے دی اصلاح اللہ خود فرما دے بے گا کون کہندہ معاشرہ درست نہیں ہوندا اسی کرنا نہیں چاہندے اگر اسی کرنا چاہیے سورج سویر دا باتوں نکلے گا معاشرہ پہلا صحیح ہو جائے گا ساڑھی آج حالت کی ہے پیو نماز پڑھنا ہوندے تے 4-5 پتر گھر وچ ستے نے ساڑھی آج حالت کی ہے ساڑھے واز لوکاں لئی گھر دے اندر بے پردگی ہے ساڑھی آج حالت کی ہے لوکاں نو اسی تلقینہ کرنے گھر دے اندر بےایمانیاں ہو رہیاں ہیں اگر اسی پہلا اپنی اصلاح کریے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ضرور معاشرے دی اصلاح ہوئے گی تے میرے پیغمبر نے طریقہ کی دسیا ہے پہلا کی دسیا ہے اللہ دے ایک ہون دی گواہی دیو میرے پیغمبر دی نبوت اور رسالت و ختم نبوت دی گواہی دیو اللہ ایک کائنات دے اندر اور اس کائنات جو آخری پیغمبر اگر ہے خاتم النبیین ہیں تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک گواہی دے لئیے اور اگلا کام کی کرنے وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُقِيمَ الصَّلَاةَ اللہ تے جننے بیٹھے نے میرے سمیت سب نو نماز قائم کرنے والا بنا دے آمین دے اچھی کہہ جھڑو اور نماز قائم کرنی ہے نماز بولو کی کرنی ہے کیوں جی کرو گے معاشرے دی اصلاح کرنا چاہتے ہو نا نماز قائم کرنی ہے اس تو بعد کی کرنا ہے
وَتُؤْتِيَ الزَّكَاةَ۔ آج جڑا جنا پوائنٹ معاشرے دی اصلاح واسطے آج دی بڑی لوڑ ہے۔ زکاة دینی ہے، بولو کی دینی ہے؟ زکاة دینی ہے۔ میں نو حضرت پچھلے جمعے ایک بابا آگے آندھا انہیں بات کرتے ہو اے نہیں ہوں سوچ دے میں کی اے فصلہ پکیاں نے تے بارشاں ہوئی جاندیاں نے، فصلہ پکیاں نے تے بارشاں ہوئی جاندیاں نے، اے نہیں سوچ دے کیوں ہوندیاں نے؟ میں بابا جی گل تے باقی سوچن والی ہے، تسی دس دیو آندھا اے بے ایمان عشر پورا نہیں جے کر دے، اے زکاة پوری نہیں دین دے تاں اللہ انہاں تے بارش پا کے فصل انہاں دی برباد کری آؤں ہے۔ اور میں پچھلا جمعہ زکاة دے موضوع دے حضرت پڑھایا، اللہ دی قسم کئیاں پنڈاں دے بندیاں نے آ کے اعتراف کیتا مولوی جی میں تساں آکھیا نے انجی ہوندا ہے۔ میں آکھیا اوے اگر کسے دی 10 من عشر نکل دے تے او عشر دیندا پتہ کنا میں؟ کوئی دو ترے بوریاں دے کے نا آندہ مولوی جی میں عشر کٹ دیتا باقی دا سارا اپنے پڑھولے ویچ۔ اور دسو مولوی دی اکھاں چ مٹی پا لئی، پنڈ والیاں دی اکھاں چ مٹی پا لئی، لوکاں نو دھوکا دے لیا، اس لطیف الخبیر نو کی میں دھوکا دے میں گا؟ تو کی سمجھے کہ زکاة نہ دے میں گا تے تو بچ جائے گا، اور زکاة نہ دے کے تو مسلمان رہے گا۔ معاشرے دی اصلاح چاہنے تے اسلام دا تینوں پتہ ہی کوئی نہیں، اسلام آندے کنوں نے اے بی بی ہے نا، بی بی اے دے کول زیور ہے کو 10 تولے تے سال مکنو آمدے آندی ہے وے میرے سرتاج اس 10 تولے اتے زکاة پہ جانی ہے تے زکاة واوا بن جانی ہے تے سال پورا حالے نہیں ہویا میں سارا زیور تینوں دے دے نیا تو اے دا مالک بن جا۔ اے ہن چودری اے دا مالک بن گیا ہے، اور سال پورا ہویا نا انہاں کہا لیاؤ جی زیور دی زکاة کڈو، کہنے لگا بی بی آندی میرے کول تے ہے ہی کوئی نہیں، اور بھائیا تیرے کول زیور ہے؟ آندہ میرے کول تے سال لنگیا ہی کوئی نہیں۔ تے اوتل سال پورا ہویا نا کو مہینہ رہی دا سی، انہیں آکھا لینی پڑھئے لوگ کے زکاة بچا لے، میں سارا تینوں دے چھڑیا۔ تے میں پھر آکھیا میں کیا کنی کو دے رہے ہیں جو عدل اے تبادلہ کرو گے؟ راتی ستے نے اے تبادلہ کرنے والا جوڑا ستے ہے تے سویرے اکھاں مل دے اٹھ دینے تے اٹھ کے باما سر تے رکھ لیں دینے تے رون تے پٹن لگ پہ او کی ہویا جے؟ آندے نے ہائے مر گئے راتی چور پہ گئے نے کک چھڑ کئی نہیں گئے ہر شائی وونج کئی لے گئے نے لے سام دی پھر ہون تو زیور اپنا کر لے کمائیاں۔ اگر معاشرے دی اصلاح چاندے ہو اللہ عرش والے دے تابع دار بن جاؤ، مدینے والے دے پیروکار بن جاؤ۔ آدساں اے زکاة نہ دین دی وجہ تو کنہ نقصان ہوندہ ہے۔ آج سپارہ 29 قرآن دا سپارہ بولو، اور قرآن پڑھ دے ہو نا اللہ اینج کر کے پڑھن دی توفیق دے جی میں رب نے سانو عطا کیتی ہے، کہو آمین۔ ہاں جی اللہ تو انہوں بھی این توفیق دے۔ آوے کو اللہ نے ایک نقشہ کیجیا قرآن دے اندر، ایک سی بابا او زمین سی ہو دی تے فصل دی کٹائی دا جدو دن ہونا نا انہیں سارے پنڈ دے اندر اعلان کر دینا آج میں اپنے باغ دی اپنی زمین دی کٹائی کرنی ہے۔ سارا پنڈ کٹھا ہو گیا، فقیر مسکین یتیم بیوہ غریب سارے کٹھے ہو گئے، انہیں کٹائی کیتی ہے تے کٹائی کر کے جڑا وچو حصہ نکل دے عشر نکل دے یا جو بھی نکل دے اے سارا اسے جگہ تے یتیمہ فقیراں غریباں مسکیناں دے وچ ون دیندے تے باقی دا کچھ گھر لے جاندے تے کچھ منڈی وچ چھوڑ دیندے۔ اللہ نے نو بڑیاں برکتاں دتیاں نے، ہر سال دی زمین وچ بڑی فصل ہوندی ہے۔ اے بابا اللہ نو پیارا ہو جاندے، اے دے 4 پتر نے تے اے راتی بہ کے نا مشورہ کرتے نے، آندے نے او پیو تے ساڈا بڑا ہی بے وقوف سے پاگل سی، ادھی فصل لوکاں نو ادھا پھل لوکاں نو ون دیندا سی، اسی انج کران گے رات دے ہنیرے دے اندر سویرے سویرے اسی جاواں گے تے جا کے اسی او دا باغ دا پھل اتار لواں گے تے کسے غریب تے فقیر نو شے اساں کوئی نہیں دینی۔
نہیں اے راتی پروگرام بنا کے نا تے سوں گئے تے رب دے قرآن نے نقشہ کھچے ہے اللہ فرماندے نے اِنَّا بَلَوْنَاهُمْ كَمَا بَلَوْنَا أَصْحَابَ الْجَنَّةِ إِذْ أَقْسَمُوا لَيَصْرِمُنَّهَا مُصْبِحِينَ وَلَا يَسْتَثْنُونَ فَطَافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَّبِّكَ وَهُمْ نَائِمُونَ فَأَصْبَحَتْ كَالصَّرِيمِ فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ اے راتی قسمہ چوک کے سو جاندے نے سویرے ہنیرے ہنیرے جا کے فصل اسی کٹ لوانگے سویر ہوندی ہے اللہ فرماندے نے سویر ہون تو پہلے ہی طاف علیہا طائف من ربکا رب دی طرفوں ایک آن والا آیا انہاں دی زمین تے پھیرا پایا جدوں پھیرا پا کے واپس گیا تے فصل انج سی جی میں کتر کتر کے سٹی ہوندی ہے سارا باغ اجڑ گیا سویر ہوئی اے اٹھے تے اٹھ کے نا کالی کالی ہنیرے نیرے پلیاں نہ پھڑیاں نے تے اے ٹر پہ زمین وال تے جدو جا کے ویندے نے باغ تے اجڑے آپ ہے تے ایک پتہ کی آمدہ ہے اِنَّا لَزَالُونَ آندہ لگ دے اسی راہ پول گئے ہیں کسے ہور دی پہلی آ گئے ہیں اور ساڑی دے آلے شامی فضل کھلوتی سی اسی کسے ہور دی پہلی آ بڑھے ہیں ویچو ایک بولے آندہ اور نہیں بد نصیبو بل نحنو محرومون میں راتی تو انو آکھیا سی ابے دا کم جاری رکھو او کم نہ چھڑو انو چھڑن دی وجہ تو منو تینج لگ دے اسی محروم کر دیتے گئے ہیں اے نا چنگی طرح اکھاں ملیاں سجا کھپا ویکھیا آندے نے واقعی زمین تے اوہی ہے جگہ تے اوہی ہے تے ہون لگے کی آمدے نے کالا اوسطہم علم اکل لکم لولا تسبہون جنہا وچکارلا سی نا کوئی چنگا سی پیو دیاں آتاں پائیاں جاندیاں سنو دے وچ آمدہ میں تو انو راتی بھی آکھیا سی اے ہو جیا کم نہ کرو اللہ دیاں تسبیحاں بیان کرو رب دیاں حمداں کرو تے ہون سارے لگے نالے ہاتھ پہ مل دے نے نالے آمدے نے کالو سبحان ربنا انا کننا ظالمین ہون نالے ہاتھ مل دے نے نالے آمدے نے اللہ ساڑھے کل ظلم ہو گیا سانو معاف کر دے پر اب پچھتائے کیا بھوت جب چگ گئی چڑیاں ہون ہاتھ ملندہ کی فیدہ اور جدو سائیں پونجا پھیر کے لے گئے ہون کی فیدہ اس واسطے اگر چاندے ہو کہ تواڈے معاشرے دی اصلاح ہو جائے زکاة دیو نماز پڑھو تے نالے زکاة دیو زکاة پوری دیو کٹ نہیں عشر پورا کٹو کٹ نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے فرمایا سی ایک رسی جڑا نبی پاک دے دور وچ دیندا سی نا وہ بھی اگر روکے گا تو میں اس رسی دی وجہ تو میں او دے نال جنگ کراں گا کی کراں گا تے جنگ مسلمان کنہ نال کر دینے مسلمانہ نال کے کافران نال اور جہاد کنہ دے خلاف ہوندے کافران دے خلاف تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کی آکھیا کہ میں زکاة دی ایک رسی بھی جڑا روکے گا میں او دے خلاف جہاد تے جڑا کو 5-10 من فصل روک لوے عشر دی او مسلمان ہے اور جڑا لکھاں روپیے زکاة دے روک لوے او مسلمان ہے اگر معاشرے دی اصلاح چاہنا ہے مسلمان بن دو ہی چیزاں بیان کر سکے ہم وقت ختم ہو گیا ہے اللہ سانو اے دے تے عمل دی توفیق عطا فرما دے باقی پھر اگر رب نے کدی توفیق دیتی تے پھر صحیح سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا